ہن موجودہ 12 ربیع الاول شریف گزرے ہے، تسی جھنڈے لگائے، جلوس کڈے، لنگر تقسیم کیتا، ایمانداری نال دسو کیا میلاد پاک دا مقصد ختم ہو گیا؟ یعنی تسی اپنا جڑا تہاڈا ایم سی، تہاڈا گول سی، تہاڈا مقصد سی، اونوں تسی اچیو کر لیا، تانوں حاصل ہو گیا، بس اینا ہی دین دا کام سی۔ نعرے مارنے نے، لائٹاں لانیاں، جلوس کرنا ہے، لنگر بننا ہے، 4 نعتاں، 2 تقریراں، دعا تے کر، اللہ جزاک اللہ، مک گیا کام۔ میلاد مک گیا تے بس ٹھیک ہے، اللہ جزاک اللہ، جنت تے سانو فری ملی ہوئی ہے نا ہن جی، وہ تے اگے ہی ٹھپا لوایا ہے سارے ہی آپ اپنے کول، بس کام مک گیا۔ حضرت فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ ایک خاتون کو پوچھ دینے، تیرا بیٹا صبح فجر دی نماز پڑھن کیوں نہیں آئے؟ خاتون کہن دیئے رات ساری جاگ کے نماز پڑھتا رہا ہے کہ تے فجر تو کچھ دیر پہلے نا وہ اکھ لگ گئی ہے تے پھر سو گئے ہے۔ آپ نے فرمایا انہوں کہ ساری رات ستا رہے پر فجر دی نماز پڑھن آئے مسجد اندر، ساری رات جاگن دا اللہ نے حکم نہیں دیتا پر فجر دی نماز دا رب نے حکم دیتا، فرض پہلے وی نفل بعد وچ۔ گلاں بھاویں مزاج دے موافق تواڈے نہیں ہونیاں پر میں سجنوں نہ گلاں سچیاں ہی۔ ایک بندہ لنگر پہ ونڈدا ہے لیکن وہ بیوی تے ظلم کردا ہے، او دے حقوق پورے نہیں کردا، اولاد دی اچھی تربیت نہیں کردا، ایمان نال دسو دی دیکھ دا انہوں کی فائدہ ہے؟ میں سارے گھر دے اوتے لائٹاں لائیاں نے میلاد شریف دی خوشی اندر، میں ماں باپ دی بے ادب ہاں، ایمان نال دسو مینوں فائدہ ہوے گا؟ ایک بندہ جلوس وچ جاندا ہے، ذوق نال جاندا ہے، بڑے اچھے طریقے نال جاندا ہے پر او دی زندگی چ عادت ہے جھوٹ بولدا ہے، دسو اونوں جلوس جان دا کی فائدہ ہے؟ ایک بندہ نعرے ماردا ہے پر اپنی دکان تے بیٹھ کے دودھ وچ پانی پاندا ہے، ملاوٹ کر کے شیواں ویچدا ہے، تسی دسو اونوں نعرے لان دا کی فائدہ؟ 72 بیج لائے نے، ٹھیک ہے لائے نے، میں ایک سوال پیا کرنا اپنے آپ کولوں، تسی کرو اپنے آپ، میں 72 بیج لائے، میری ذریعہ آمدن، میرا ریسورس آف انکم حرام ہے، ایمان نال دسو نہ بیجاں تے مینوں کی فائدہ ہوگا؟ میں ساری رات محفل وچ جاگنا، 16 نعت خان سننا، 4 خطیباں دی تقریر گھنٹے گھنٹے دی سننا تے میں فجر دی نماز ہی نہیں پڑھدا، اپنے دل کولوں پوچھ کے دسو اللہ دے نبی میرے تے راضی ہون گے یا ناراض ہون گے؟ میلاد پنگڑے پان دا نام نہیں، ڈھول تے چھنکنے دی تھاپ تے نچن دا نام نہیں، مرداں تے عورتاں دا اختلاط پہاڑیاں دے نام تے کرن دا نام میلاد نہیں، میلاد اللہ تے اللہ دے رسول دیاں شاناں بیان کرن دا نام ہے۔